وچ نقصان علی دیاں تھیاں دا بہوں کیتا امت کربل وچ نقصان علی دیاں تھیاں دا کیتا تیرا سربانال قتل کیتا تیرا سربانال قتل قرآن علی دیاں تھیاں دا بہوں کیتا امت کربل وچ نقصان علی دیاں تھیاں دا اے شمر نئین اعلان کیتا ہن چادر لاڑیاں سوکیاں ہیں اے شمر نئین اعلان کیتا ہن چادر لاڑیاں سوکیاں ہیں بازو کٹوا کے جھڑ پہ آئے بازو کٹوا کے جھڑ پہ آئے نگران علی دیاں تھیاں دا بہوں کیتا امت کربل وچ نقصان علی دیاں تھیاں دا اتو شام غریباں لٹ پہ گئی سر خیمے گئے پردیسیاں دے اتو شام غریباں لٹ پہ گئی سر خیمے گئے پردیسیاں دے وچ فوجاں دے تقسیم تھیا وچ فوجاں دے تقسیم تھیا سامان علی دیاں تھیاں دا بہوں کیتا امت کربل وچ نقصان علی دیاں تھیاں دا کیتا تیرا سربانال قتل کیتا تیرا سربانال قتل قرآن علی دیاں تھیاں دا بہوں کیتا امت کربل وچ نقصان علی دیاں تھیاں